عطا فرما این آستان کوئی نہ گھراں کوئی نہ ویڑھاں کو تا قیامت آباد شد چاچ کیسر عباس دسایا مالک اپنی اولاد تے این خاندان تے قائم و دائم فرما این خاندان دے جتنے مرد پردہ ٹر گئے مالک ساریاں دے درجات بلند فرما خصوص بالخصوص جنہ بزرگاں دی یہ برسی ہے سلطانان دے مالک درجات بلند فرما رحیم اللہ جو بے اولاد نرینہ عطا فرما جڑیاں بھیڑی سکھ دین بھراواں واسطے حیاتی علی بھرا عطا فرما جنہ کو دیتے نہیں مالک بخش فرما پرفتن دورے ہر شریف دی عزت تے پردہ محفوظ فرما لکھاں دی کا دعا بھی ودی ہے آمین بھی ودی ہونی چاہی دی مالک ساڑے پردے علی امام دا جل ظہور فرما جل ظہور فرما الہی دعائیں ہماری قبول بے حق علی و بے حق بطو صلوات سارے مل کے جا پڑھو حکم آئی بھائی دا حکم دی تعمیل ہو گئی جناب دے چہران دی زیارت بچھی گئی ذاکری نہیں مناونی بس حاضری لیونی ہے مولا تو وسط رکھے فردوسی پاکستان کھلدہ شیان مولا دے فقیر مدہ میرے دادا بابا نظر جھلیر چاچا سہیں او فرمیندران دے اندیار حق لا الہ دی دھرتی دے سر ہوتے آسمان حسین بسم اللہ کراں زندگی دراز ہونے دیار حق لا الہ دی دھرتی دے سر ہوتے آسمان حسین دسے جے کئی جا ہواندی آکھاں کتھاں نہیں تے کتھاں حسین فرمیندیاں سمیت امڑی بھیرات پیونا نے حسین سردار کہندہ محسن سمیت امڑی بھیرات پیونا نے محسن مرسلاں حسین بس مختصر ہے اندہ تعرف خدا دی غیرت دنا حسین بسم اللہ کراں زندگی درا بسم اللہ کراں کیا بات ہے میرے وطن دی بسم اللہ بھائی اکیل حیاتی دراز ہونے مولا وسط رکھے سمیت امڑی بھیرات پیونا نے محسن مرسلاں حسین بس مختصر ہے اندہ تعارف خدا دی غیرت دنا فرمیندیاں بلند رتبہ بلند قامت میں نظر جھنڈیر دی کیا اوقات ہے میں حسین دا تعارف کراما اپنا عقیدہ دسا سکدا بلند رتبہ بلند قامت ہے کتنا کوئی دسا نہیں سکدا نظر جھنڈیری کو عہد سب کچھ پر آکھ ڈر تو خدا نہیں سکدا بسم اللہ کراں زندگی دراز ہونے مولا وسط رکھے آباد ہو مل کے نعرے حیدری یا علی میرے بعد ہی میں آپ پڑھنے بھائی یہ اللہ گواہ مجبوری ہے این واسطے 2 گھنٹے میں بیٹھا ممبر تے بھائی راضی راسن صلوات سارے مل کے جب پڑھو تو کیا جانے بسم اللہ زندگی دراز ہونے قدراں پاک حسین دیاں دائیاں عزتاں پاک حسین دیاں بسم اللہ زندگی درا بسم اللہ کراں او بابا زندگی دراز ہونے تو کیا جانے قدراں پاک حسین دیاں رب دائیاں عزتاں پاک حسین دیاں رب ودھائیاں عزتاں بندیاں نہیں رب ودھائیاں بسم اللہ دا ثواب دا دیوری کو او فرمیندے راندیاں حسین کوئی ووٹاں دا بنا امام نہیں حسین کوئی بندیاں دا بنایا امام نہیں حسین اللہ دا بنایا امام نہیں بسم اللہ بسم اللہ دا ثواب ہوئے میرے دادا استاد بابا غلام علی لنگا او فرمیندے راندیاں او پیر نہ بناؤ جیڑا دیاں کرے حجامات تے راتی کرے امامات
بسم اللہ کراں وطن گھر زندگی درا دے انہیں یا علی جڑے نعرہ نیوے پہ مرین دے ہون تپالا کہیں نہیں یار ہاں تجھے کر کے حیدری دوجہ نعرہ حیدری تریجہ نعرہ حیدری چوتھا نعرہ حیدری پنجواں نعرہ حیدری تو کیا جانے قدرہ پاک حسین دیا بسم اللہ بسم اللہ زندگی درا دو حسین دیا پاک حسین دیا پوچھا یزید سے تیرا راج کہاں ہے وہ خون آلودہ تیرا تاج کہاں ہے زندہ ہے حسین ابن علی زندہ رہے گا لعنت کے سوا تیرا ذکر آج کہاں ہے تو کیا جانے بسم اللہ ہاتھ اجے حیدری پاک حسین دیا زبان کا کوئی فائدہ نہیں جڑی ہوٹلاں تے بولے چوکاں تے بولے چاہ دی پیالی تے بولے پرے پڑ جائے تج بولے تے ذکر حسین نہ بولے شالا کرا ہی نہ بولے بسم اللہ کرا بے فائد انسان دا کیا فائدہ بے فائد انسان دا کیا فائدہ کمزور ایمان دا کیا فائدہ او جڑی ذکر حسین نہ بولے ان چبل زبان دا کیا فائدہ تو کیا جانے حسین دیا پاک حسین دیا بسم اللہ گھر وطن ٹائم دا احساس ہے لیکن میرا دل ہے بزرگاں دی جو قبر ہے سلطاناں دی نگری ہے تے میں ہی اپنے ڈاڈے سلطان دا ایک شیر چ پڑھا کوٹ دوالے خوش قسمت ہو تساں تہاڈی دھرتی تے ایسے ایسے ذاکر پیدا تھین خدا گواہ ہے پاکیں دا اتنا بڑا احسان ہے تہاڈے اوتے بس بابر لگن وطن بے قدر نہ کیتی رہ گئی دل ارمانی چلو خیر ہے کوئی نہیں میرا دل ایک بزرگاں دا شیر پڑھ کے مصائب والے شیر پیر عامر عباس ربانی صاحب پڑھدا پیا یہ میرے ڈاڈے دا قصیدہ ہے جڑا پڑھدے پے نے مصائب دے شیراں میرا دل فضائل دا ایک شیر پڑھ کے ایک بند پڑھا بس ٹائم بھی اتنا ہے گھر ہے وطن ہے صلوات سارے مل کے پڑھو دمن لپ گھنا ہے در دا غیرت کر بیزاریا بسم اللہ زندگی درا دو انہیں بابے اور پڑھدے کھڑے آن تے ککو مرحوم نالا نازو تے ککو مشہور ہنڈو ہیں ایک بھٹی صاحب نالا نک جنڈیر صاحب نال تے مومن آکھا وال چا پڑھوں آکھا زیادہ شوق ہی تے ڈو والا ساکو پتہ ہے ساں جی میں پڑھ دیکھنے تو سا بولو نہ بولو تمہاری مرضی ہے دمن لپ گھنا ہے در ریا دمن لپ گھنا کوئی بندہ باہر سن جاگتا ہوئے جھنڈیر سپی کرتے کھڑا دائی دمن لپ گھنا ہے دردا غیرت کر بیداری اپنے پیر چھوڑا ڈیڈے پیر دے دروازے تے آواں ملنا چاہے بسم اللہ کراں دسیندہ پیاں پیر امیر دے در تو سنا پوری گرداں سارے زندگی دراز بسم اللہ کراں مولا وسدہ رکھے آباد ہو یا علی فرمائیں دران دیانا آئے جو انبیاء آئے جو انبیاء 1,24,000 جو بھیجے اپنا نمائندہ
ونجو میری تعریف میرا تعارف کراؤ بابے وری فرمیندے ہیں ہر گورنمنٹ اپنے اہلکار کو سواریاں دین دی جی میں ساری گورنمنٹ پولیس واسطے ڈالے اے سی واسطے کار ڈی سی واسطے پجارو جتنی وڈی عہدہ ہوندے اتنا وڈا سواری بھی نال ہوندی ہے اے جو بھیجے نیس 1,24,000 انہاں کو بھی گورنمنٹ وحدت نے سواریاں لی دیا لساونا چاہنا بابے اور لکھن سواریاں کیڑیاں ملین آئے جو انبیاء بن راہے نما کہیں کو شتر کہیں کیتے خر کہیں کو بشر پیر جناب امیر نے کیتا دوش رسول سوارے بسم اللہ ظالمہ لگڑا اترائے تیر چلائن میں کربال ویچ بس اتنا ہی پڑھنا ہے حاضری ہو گئی وطن ہی گھر آئی ظالم کیا دا کھڑے ترائے تیر چلائن میں کربال ویچ تے کئی بار زمین ہلائیے پہلا تیر میں ماریا مشک دے وچ تے عباس دی آت 32 سالان دی محنت عباس دی میں ہی کے تیر نال لوڑیے میں لو کرم بابا بسم اللہ کرام گھر وطن بسم اللہ تیر چلائن میں کربال ویچ تے کئی بار زمین ہلائیے پہلا تیر میں ماریا مشک دے وچ تے عباس دی آت بسم اللہ کرام زندگی دراز ہوگی بھائی بسم اللہ دوجہ تیر جساواں بسم اللہ دوجہ تیر چلائے گالی اصغر دے تے ہوندی ماں بازار پھرائیے دیتی چھکڑی تیر کو چھک ایڈی مظلومت و زین آدائی اماں تیرائی پاسا زخمیاں میں کوئی تیر کھا گے